أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد النبي الأمي وسلم تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نور الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا محمد رسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تمام اہل اسلام کو السلام علیکم۔ اللہ تعالیٰ جل و مجد کریم سانو صدقہ حضرت نور صلی اللہ علیہ وسلم دا حق سچ بولن دی توفیق عطا فرمائے تے حق تے چلن دی مار میٹن دی توفیق دے۔ اللہ سنے دا دن مبارک جمعہ دا ساڑھے دن بہت جلدی آ جاتا ہے، سانو بھی بہت جلدی مسجد میں آنا چاہیے۔ جمعہ دا دن عید دا دن ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا 70 بندے جمعہ والے دن جیڑے پہلے مسجد پہنچ دے 70 بندے انہاں 70 بندیاں دے نام سونے تے چاندی دے قلم نہ لکھے جاندے۔ انہاں 17 بندیاں دے پہلے نام جڑے مسجد وچ آوندے نے سونے تے چاندی دے کلماں دے نال لکھے جاندے نے تے بنی اسرائیل دے انبیاء جنہاں نوں ثواب ہے۔ یہ جمعے دی فضیلت اس واسطے سن سارے نوں کوشش کرنی چاہیے کہ جمعے والے دن سب کو اگے پہنچے۔ پھر ایک حدیث پاک وچ آندا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا میرا امتی جمعے والے دن سب کو پہلے مسجد آئے وہ اس طرح جمیں اللہ دے راہ دے اونٹ قربان کر کے آیا ہے۔ جیڑا بندہ دوسرے نمبر دے آیا وہ بندہ جی میں گائے اللہ دے راہ دے قربان کی ہے۔ جیڑا تیسرے دے آیا وہ ایسے جیسے مرغی اللہ دے راہ دے قربان کی ہے۔ اس طرح درجہ پہ درجہ جیویں بندے نال آندے جاندے نے اس طرح انہاں دا ثواب بھی گھٹدا جاندا ہے۔ اس واسطے بندے نوں کوشش کرنی چاہیے کہ میں سارے تو پہلے مسجد وچ جاواں۔ اللہ اکبر۔ آج انشاءاللہ اس جمعے دے اندر چند اسرائی باتیں ہونگیاں تاکہ سانو ساڑا علم اور دنیا والے دا علم ہو۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے تمام دنیا دے درخت جڑے نے سارے درخت ایک بار آور نہیں، سارے درخت پھل دین والے نہیں، تے تمام پھل جڑے نے وہ کھان دے قابل نہیں۔ سارے پھل جڑے دنیا دے وہ کھان والے نہیں۔ ہاں جی کھان والے ہوئی نے جڑے میٹھے تے ذائقےدار ہوندے نے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے سارے علم جڑے نے وہ پڑھن والے نہیں، علم وہی پڑھو جندے وچ اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پہچان ہوے۔ اللہ اکبر۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے سارے درخت برابر نہیں تے سارے پھل جڑے انہاں نوں جڑے پھل لگدے نے سارے کھان دے قابل نہیں۔ اسی طرح وہ فرماندے نے سارے علم جڑے نے وہ پڑھن دے قابل نہیں۔ علم وہی پڑھے جندے وچ اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی معرفت ملے، پہچان ملے، وہی علم پڑھنا چاہیے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میں اللہ تعالیٰ نے اتنی طاقت دیتی ہوئی ہے کہ میں روئے ریت دے ٹیلے نوں ٹھڈا مارا تے وہ سونا بن جاندی ہے،
میں مردیاں نو اشارہ کراں تے مردہ قبر چ اٹھ کے باہر آ جاندا ہے او بندیاں نال گلاں کردا ہے لیکن احمق بندے نوں نصیحت کرنا اثر نہیں ہوندا یعنی کہ بندیاں دے دل ایڈے مردہ نے کہ حضرت عیسیٰ علیہ السلام میں اللہ نے ایمی طاقت دیتی ہے لیکن عام بندے نے نصیحت کرنا تو انہیں اثر نہیں کرنا بے فوق بندے اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام فرماتے ہیں آپ ایک دفعہ ایک سفر تے جا رہا ہے سفر دے وچ کی ویکھیا ایک گروہ بیٹھا ہے وہ گروہ جڑا ہے وہ لوگاں دے نال وہ گروہ جڑا ہے وہ جڑا گروہ ہے وہ لوگاں دے کولوں گزریا ایک گروہ جڑا ہے وہ گزریا تے آپ نے انہاں نوں ویکھیا تے گروہ بڑا دبلا پتلا تے کمزور سی وہ گروہ بڑا دبلا پتلا تے کمزور سی تے حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا اے گروہ والے ہو تہاڈی اے حالت کیوں ہے اینے تسی دبلے پتلے تے کمزور کیوں جے انہاں کیا سی اپنے رب تو اینا ڈرنے کہ رب سونا سانوں عذاب نہ کرے تے آپ نے فرمایا جے تسی اللہ تو ڈر دے جے تے اللہ دا حق تانوں بخش دے جیڑا اپنے رب تو ڈردا ہے رب دا حق انہوں بخش دے آپ اگے چل دیا ایک اور گروہ دے کول گئے تے وہ گروہ انہاں تو بھی دبلا پتلا تے کمزور سی تے آپ نے وہ گروہ والے نوں پوچھا اوے تسی اتنے دبلے پتلے تے کمزور کیوں جے وہ کہنے لگے اے حضرت عیسیٰ علیہ السلام اساں اپنے رب دی عبادت کرنے پیا صبح شام تے اسی رب کولوں جنت دے طلبگار تے انہاں آکھیا جے تسی رب دی محبت وچ او دی عبادت کردے ہو تے رب دا حق کہ تانوں جنت دے دے پھر رب دا حق کہ تانوں جنت دے گا پھر او دے بعد اگے چل دیاں ایک ہور گروہ ویکھیا او انہاں تو بھی دبلا پتلا تے کمزور سی تے آپ نے پوچھا ہے گروہ انہاں دے چہرے جڑے سن او 14ویں رات دے چن طرح چمکدے پے سن انہاں نے پوچھا ہے گروہ والےو تسی بڑے کمزور تے دبلے پتلے ہو تے اے دسو اے تہاڈی حالت ایڈی چمکن والی کیوں ہے او کہنے لگے اسی ساری دنیا نو چھڈ کے ایک رب دے نال محبت کرنے اسا ساری دنیا نو چھڈ کے ایک مولا دے نال محبت کرنے دن رات او دے ذکر تے یاد وچ رہنے تے اس وجہ تو ساڈے چہرے جڑے نے اے چمک رہے نے آپ نے فرمایا او سارے گروہ نالوں اعلی کرو اے تے آپ اس گروہ دے نال بیٹھ کے جڑے اپنے رب نال محبت کرنے سن اللہ اکبر اس واسطے دوستا دنیا دے اوتے اساں ہر بندے نال محبت کرنے پے لیکن حکم صرف آیا ہے اللہ دے رسول نال محبت کرو تے او دے بعد ایمان والیاں دے نال محبت کرو اوے خسریاں نال تے کنجراں نال تے مراسیاں نال تے کافراں نال اوے محبت کرن والا بے وقوف بنتا ہے کیونکہ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے اللہ دی کوئی جت للکافرین اس آگ تو بچو جیڑی میں کافراں واسطے تیار کیتی ہوئی ہے یہ چوتھے سپارے دے پہلے رکوع وچ لکھیا ہے مطلب نار اللہ دی کوئی جت للکافرین اس آگ تو بچو جیڑی میں کافراں واسطے تیار کیتی ہوئی ہے اوے بندیا اللہ دے اج تے رات تیریاں اکھاں انہاں کنجراں نوں ویکھ کے پر ہوندیاں پیاں نے اس واسطے عبرت حاصل کرنی چاہیے میں کیڑے بندے نال محبت کرنی ہے تے کیڑے نال نہیں کرنی اساں نبیاں نال محبت کرنے والے خسرے نال نہیں کر سکتے تے خسرے محبت کنجراں نال تے شیطاناں نال کرن والے آمن نال محبت نہیں کرتے اللہ اکبر اللہ دے بندیا دین جڑا ہے یہ کوئی ایڈا سوکھا نہیں تے جنت بھی سوکھی نہیں جیڑی اگے پئی مل جائے گی جنت واسطے بھی محنت کرنی پینی ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے کول
अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अल्लाह के बंदो, ये दुनिया जेड़ी आजी है, एक हदीस पाक के अंदर पढ़िया है हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़माने के अंदर, बल्कि हुक्म क़यामत तक है। हज़रत हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ बंदा जेड़ा दुनिया दे उत्ते रह के ते कजरां नूं ते काफरां नूं अपनियां अखां नूं वेखण तो बचांदा रहा, वे उस बंदे वास्ते अल्लाह दे नबी ने कितनी बिशारत दी है। ओ जेड़ा बंदा ईमान रखदा है, मैं अनकरीब के जहान नूं छड्ड के अगले विच जाण वाला हां ते अगले जहान दियां नेमतां रब मैनूं देण वाला है। ओ एडा पक्का ईमान ते यकीन अपने अंदर पैदा कर लै ते इंशाअल्लाह तैनूं दुनिया से कोई ताने मेले जो मर्जी देवे, ओ सोने अल्लाह रसूल दी मोहब्बत विच चल जा, कोई परवाह नहीं, कोई परवाह नहीं। हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा दुनिया दे उत्ते रह के कंजरां नूं वेखण तो ते अपने आप नूं सुनण तो बचांदा रहा ते रब सोना क़यामत वाले दिन फरमाएगा कि ओ मेरे फरिश्तियों, इन्हां बंदियां नूं जेड़े दुनिया दे उत्ते रह के कंजरां नूं वेखण ते सुनण तो अपने आप नूं बचांदे रहे, इन्हां नूं मुश्क ते अंबर दे टीलियां ते बिठा के ते मेरी ऐसी प्यारी अमदो सुना सुनाओ कि जेड़ी उन्होंने कदी पहले सुनी ना होवे, हैं और उन्होंने ऐसी प्यारी अल्लाह की तस्वीर सुनाओ, ऐसा पर अल्लाह का जिक्र करो कि जेड़ा वो बंदियां ने कदी पहले सुनिया ही ना होवेगा। ते जिन्हां नूं बिशारत दी है, जिन्हां इत्थे रह के कंजरां नूं कदी सुनिया ना होवे, अखां अपनियां बचाइयां होण, क्योंकि कुरान दे अंदर अल्लाह फरमांदा पिया है, इन्ना समा वल बसरा वल फुआद कुल्लु काना अलैका मसऊला। हर बंदे दे अख ते कान कोलों सवार होना है, दिल कोलों भी सवार होना है, इन्हां सारे अज़ामां नूं पुछया जाना है। और दुनिया ते रह के किस पासे तू आवारा होया फिरया है, एक रब ते रसूल दे नाल लग अगे फिर तैनूं इंशाअल्लाह अल्लाह बहारा देगा, जन्नत दियां बिशारतां ईमान वालियां वास्ते। वो बंदे जन्नत विच अल्लाह सोने दे कंगन रखे ने, हाँ जी सोने चांदी दे प्याले रखे ने पीण वास्ते। वो किन्हां वास्ते? ईमान वालियां वास्ते, जेड़े इत्थे रह के नमाज़ां पढ़ रहे ने, रोजे रख रहे ने, कुरान दी तिलावत करदे ने, हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ज़ात दुरूद शरीफ पढ़दे ने, ऐसे बंदियां वास्ते अल्लाह ने बिशारत रखी। हाँ जी असीं अज दुनिया ते थोड़ी जी जिंदगी है, वक्त जाया कर बुरे पासे ला रहे हैं, बुरे पासे ला रहे हैं। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। हजरत एक माँ हुई ने राबिया बसरी, एक राबिया अदविया हुई ने, ये बीबियां माँ हर बंदे वास्ते कलाम के अंदर बड़ी इबरत हासिल है। हजरत माँ राबिया अदविया जिहड़ियां ने, आप दा खामद फौत हो गया कि हजरत इमाम हसन बसरी रज़ी अल्लाह तआला अन्हु ने आपने पैगाम भेजा निकाह वास्ते कि अगर आपका खामद फौत हो गया है तो तुसां निकाह करना होवे ते असीं हाज़र हां। जदों आप नूं पैगाम दिता गया, आपने जवाब दिता मेरे 4 सवाल ने, जे तुसीं उन्हां 4 सवालां दा जवाब दे दिता ते मैं आप दे नाल निकाह कर लांगी। हजरत राबिया बसरी, हजरत राबिया अदविया जिहड़ियां ने आप दे कोल उन्हें पैगाम भेजा कि आ जाओ। जदों वो चंद साथी लैके हजरत इमाम हसन बसरी रज़ी अल्लाह तआला अन्हु गए ने, जाके दरवाजा खड़काया, हजरत मां राबिया अदविया ने अगे दरवाजे ते कपड़ा ताण के दूजे पासे उन्होंने बिठा दिता ते उन्होंने आख्या जेड़ा तुहाडे विचों ज्यादा आलम है वो मेरे करीब होके बह जाए ते मेरे सवालों का जवाब दे देवे, ते जे सवालों का जवाब दे देगा ते मैं ओदे नाल निकाह कर लांगी, वरना मैं निकाह नहीं करना।
اسی دے اج مال اسباب وینے آنا ہن انہاں نوں پوچھیا گیا آپ نے پوچھیا دسو کی سوال ہے آپ نے پہلا سوال اے کیتا اے دسو میں جدوں دنیا تو فوت ہوواں گی کیا میں ایمان دی حالت وچ جاواں گی کہ کفر دی حالت وچ جاواں گی مینوں اے دسو مینوں موت کس حال وچ آوے گی آپ نے فرمایا اے میں نہیں جاندا اے اللہ ہی جاندا ہے کہ مینوں موت جیڑی ہے وہ اسلام وچ آوے گی یا کفر وچ آوے گی اس چیز دی مینوں گارنٹی دے دیو انہاں آکھیا مینوں نہیں پتہ ہے اللہ نوں پتہ ہے پھر انہاں دوجا سوال یہ کیتا کہ جدوں میں قبر وچ چلی جاواں گی قبر دے اندر میں داخل ہو جاواں گی کیا میں منکر نکیر دے سوالاں دا جواب دے لاں گی کہ نہیں دے لاں گے تے آپ نے فرمایا ہے بھی مینوں نہیں پتہ ہے تے اس اللہ نوں ہی پتہ ہے یہ دوجا سوال ہے ہاں جی پھر تیجا سوال کیڑا ہے انہاں آکھیا جدوں قبر دے وچوں نکلاں گے قبراں دے وچوں باہر آواں گے کیا اس وقت میرا نام مال میرے سیدھے ہاتھ دتا جائے گا کہ پٹھے دتا جائے گا آکھیا مینوں نہیں پتہ ہے تے اللہ نوں پتہ ہے چوتھا سوال انہاں نے کیتا اے دسو جدوں پرسرات تو گزراں گے میں گزر جاں گی کہ وچ گر جاں گی انہاں کیا ہے بھی مینوں نہیں پتہ ہے تے اللہ نوں پتہ ہے آکھیا جے ساری گل دا اللہ نوں پتہ ہے تے میں انہاں سوالاں دے وچ ہر وقت خوف وچ اپنے رب تو ڈرنی پیاں تے میں انکار نہیں کر سکدی میں تے اسی قبر تے آخرت دی تیاری پہ کر رہی ہوں اللہ اکبر اج ساڈے تے فیشن ہی نہیں مکدے جو انگریز تھوک دے جو انگریز اپنا میک اپ دا سامان کڈدا فورن لیا کے منہ تے ملی جاونیاں تے بیبیاں نماز بھی چھڈی کھڑیاں نے بندہ آندا نماز پڑھ لو نا جی نا او کیونکہ سرکی پڑ کے اپنا سارے سامان جڑے نے اج گھراں دے وچ تھبیاں نال آ رہے نے گلی گلی دے بازاراں وچ بیوٹی پارلر کھول رہے نے او اسی ایمان والے ہاں سب 5 وقت نماز پڑھیے تے ساڈے چہرے کوئی روشن ہو جان ایمان بھی اندروں روشن ہوئے تے چہرے بھی روشن ہوئے اللہ اکبر ہاں جی اے رابعہ ماں عدویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ویکھو کڈے وڈے سوال تے جواب اج ساڈا جواب کی ہوندا ہے ساڈے سوال جواب ہی کچھ اور نے مال کنا ہوئے گا گڈی موٹر سائیکل کار کی ملے گی ہاں جی اساں جائیداد سوچنے پے ہاں پر انہاں کیا نکاح کرن دی پر پتہ نہ لگے ایمان والے دا علم بھی تے بھلائی اللہ اکبر اس طرح ہی حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک دن حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر عورتاں جیڑیاں نے قیامت والے دن بندہ جڑا جہاد وچ جاندا ہے جا کے اللہ دے راہ تے اپنی جان قربان کردا ہے تے حضرت پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اونوں 100 شہید دا ثواب ملدا ہے تے آپ نے فرمایا کہ او بی بی جڑی اپنے گھر اندر رہ کے او بی بی جڑی اپنے گھر اندر رہ کے ماں دی کمی بیشی اتے صبر کرتی ہے اور روزانہ ایک تے جہاد بھی کرتی ہے اور روزانہ اپنا ایک تے جہاد بھی کرتی ہے پھر دوجا او بلکہ او ہر روز 1000 شہید دا ثواب ملتا ہے اس بی بی نو ہر روز 1000 شہید دا ثواب ملتا ہے تے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی جنگل میدان جنگ وچ جا کے جہاد کرنے تے سانو 100 شہید دا تے اینو 1000 شہید دا ثواب آپ نے فرمایا نیک تے پاک عورتاں دی وجہ تو مرداں نو جنت دے بہت درجے مل جان گے ہاں جی کہ نیک تے پاک عورتاں جڑیاں عبادت گزار تے شکر گزار ہونیاں اپنے خاندان نوں تکلیف نہیں دینگیاں او عورتاں دی وجہ تو بندے نوں تاں جنت دے درجے وچ جانا اللہ اکبر اس واسطے اج تے بیویاں گھر وچ ایک دن کھانا نہ پکے کوئی تے اسے وقت تانا میں نہ بندے نوں مار دے دیاں نے حالانکہ رزق نوں تنگ تے وسیع اللہ ہی کردا ہے
ہاں جی اسی طرح ایک صحابی ہے آپ کی جو باروں سفر کر کے آئے تے آپ کی بیوی جیڑی سی وہ آپ عشاء تو بعد آئے لیکن ایک گھر تے آ کے تھکے سن تے بیوی نو آکھیا پانی لے گیا وہ پانی لے گئی کہ پانی درندہ ہونا ہے تے آپ سو صحابی دی اکھ لگ گئی ہے وہ بیوی نے آ کے اٹھایا نہیں اپنے خامد نو تے پانی لے کے سر تے کھلو گئی ہے ہاں جی تے جدوں وہ دی اکھ وہ ادھی رات گزر گئی تے وہ دی اکھ کھلی ہے تے اس نے اپنے خامد نو پانی پیش کیتا ہے تے انہیں آکھیا تو رات دی پانی لے کے کھلی ہوئی ہے انہیں آکھیا ہاں میں رات دی پانی لے کے کھلی ہوئی ہاں میں تینوں اٹھاونا دوبارہ نہیں کیتا تینوں نیند آ گئی سی تے میں آکھیا تھکے مندے ہوئے نے آپ اٹھن گے تے میں پانی لے کے کھلو جانی ہاں تے وہ جدوں اٹھے نے تے انہاں نوں پانی پیش کیتا جدوں پانی پیش کیتا تے کہنے لگا اے میری پیاری بیوی دس آج تو جڑی چیز جڑی منگنی آج میں اللہ کو دعا کراں گا تیری قبول ہو جائے گی تے مینوں دس ہن میں کچھ جڑا نیک کچھ تمنا دس جڑی تیری پوری ہو جاوے اس نے اگوں بی بی نے کیا کہ مینوں طلاق دے دے بی بی نے کیا مینوں طلاق دے دے اللہ اکبر وہ سن کے صحابی حیران ہو گیا کہ آپ امام سوال کیتا ہے کہ دعا مانگ جیڑی تینوں چیز چاہیے تے میں تینوں او اللہ سبحانہ قبول کرے گا تے میں اگلا کے فریاد کرنا وا انہاں آکھیا کہ تو مینوں طلاق دے دے انہاں آکھیا ایک گل تیری جی میں آپ آکھیا ہے چل آپا فیصلہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں کرا لیندے ہاں جویں آپ نے فرمایا میں اوویں ہی کر دیاں گا میں آپ کو سارا ماجرا جا کے سناواں گا دوویں میاں بیوی گھروں ٹر پے نے جدوں ٹردے نے جاندیاں رستے دے اندر ٹھڈا لگا ہے تے خامد دا پیر گٹا نکل گیا ہے او دے گٹے تے چوٹ لگ گئی بہت زیادہ او ٹرن تو معذور ہو گیا او دی بیوی نے اونوں پھڑیا تے پھڑ کے کہندی ہے کرم والیا آ جا گھر چلیے آپا ہن اگا نہیں جانا انہیں آکھیا نہیں کرم والیے ہن آپا حضور پاک صلی اللہ علیہ وسلم کو پہنچ رہیے تے پھر واپس جاواں گے انہیں آکھیا میں طلاق نہیں لینی میں ہن دعا واپس چلیے آکھیا طلاق کیوں نہیں لینی انہیں آکھیا میں طلاق اس واسطے آکھیا سی کہ تینوں میرے نال 2 سال ہو گئے نے شادی ہوئی نو اج تک تینوں تکلیف نہیں آئی تے جیڑے بندے نوں تکلیف نہیں ہوندی میں پڑھیا ہے اللہ اودے تے ناراض ہوندا ہے تے میں سمجھدی ساں کہ تیرے تے اللہ ناراض ہے ہن تینوں ٹھڈا لگا ہے تیرا گٹا نکل گیا تینوں چوٹ آ گئی ہے میں سمجھ گیا رب تیرے تے راضی ہے آ واپس چلیے حقیقت وے کتھے آ حقیقت وے کتھے آ ہاں جی حقیقت انہاں کتھے لے آندی حقیقت انہاں کتھے لے آندی اساں فٹ طلاق چھٹی کرا دے اللہ تعالیٰ اپنی پناہ چ رکھے انہاں کہا کہ میں اس واسطے طلاق آکھیا سی کہ تانوں کوئی تکلیف نہیں آئی تے جنوں تکلیف نہ آوے میں سب کو سب پڑھیا حدیث وچ کہ اللہ اودے تے ناراض بلکہ اگلی حدیث کہندا ہے حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ ایک دن تے ایک رات اس بندے نوں تکلیف آوندی ہے کہ او دے تے صبر کرے ایک دن رات تے جس بندے نوں تکلیف آوندی ہے او صبر کرے اللہ دے رضا تے یا اللہ سچا تکلیف آئی ہے تیرے حکم نال آئی ہے تیرے حکم نال جانا سو میں دے تے صبر کرنا آقا دو جہان صلی اللہ علیہ وسلم فرمایا او بندہ گناہ تو انج پاک ہو جے ماں دے پیٹ چ اج جمیا اللہ اکبر اے او علم ہے جڑا تانوں اج تک لبنا نہیں تے رب سونے نے سانو سینے دتا ہے اساں صبح شام پڑھنے ہاں رب سونے دا او علم دیو جڑا قوم چاہیدا ہے تے انہاں نوں کہ پتہ بھی نہیں اللہ اکبر جدوں او پڑھی رہا پھر ویکھی رہا یار ترقی ایدا نہ ہی ہے حضور پاک سے تابعداری کی یہ دنیا دے اوتے اسلام واسطے مال جان نہیں ویکھنا اپنے رب دا حکم ہی ویکھنا پھر انشاءاللہ درجے بھی ملے
اللہ اکبر اج ساڈے اندر بہت سارے خرافات نے اج ہر پاسے فتنہ ہی فتنہ ہے کیونکہ شیطان جڑا انہیں بھی آکھیا سی یا اللہ سچیا مینوں قیامت تک مہلت دے دے میں انہاں بندیاں نوں دین تو پھیراں گا اسلام تیری عبادت چھڑا کے اپنی دلاواں گا اج وہ ساڈے اندر آئی پئی سارا میرے پہ اکھاں دے نال پکیاں عمارتاں آ گئیاں نے عالی شان سواریاں آ گئیاں نے پکیاں سڑکاں بن گئیاں نے ہر بندہ دے اندر دھیان لگ گیا مطمئن ہویا بیٹھا ہے لیکن اج میں تینوں وہ قرآن پاک وچوں اس ترقی دے بارے بھی دس دیواں رب سونے نے کی دسیا ہے کہ اے جڑا اتنا مال آ گیا ہے کہ تہاڈی چھٹی ہون والی تے نہیں آ گئی نیڑے اللہ اکبر کیونکہ رب سونے نے قرآن دے اندر جو حکم دیتا ہے انہوں پڑھ کے اللہ ہدایت دین والا ہے وہ ہدایت دوسریاں نوں سنانی بھی چاہیے ہے کیونکہ قرآن رب دا ہے دے وچ شک کوئی نہیں ہے گا اللہ سونا فرماندا پیا ہے سورۃ انعام ایت نمبر 42 43 تے 44 وچ لکھیا ہویا ہے 8واں سپارہ ہے ایدے وچ تینوں ترجمہ سناؤن لگا تو کیوں نہ ہوا کہ جب ان پر ہمارا عذاب آیا تو گڑ گڑاتے ہوتے لیکن ان کے دل سخت ہو گئے چار وجہ تو بندے دا دل سخت ہو گئے کنیاں وجہ تو چار وجہ تو ایک تے زیادہ کھانا کھان دے نال دل سخت ہوندا ہے ایک زیادہ ہنسن دے نال دل سخت ہوندا ہے تیسرا جڑا ہے زیادہ بولن فضول بولن دے نال دل سخت ہوندا ہے تے چوتھا جڑا ہے او زیادہ سون نال لمما سو جانا زیادہ ہنسنا ہاں جی زیادہ کھانا یعنی چار چیزیں جن دے نال دل سخت ہو تو اس واسطے آج ساڑھے اندر چارے چیزیں پائی ہیں ہسدے بھی زیادہ فضول گلاں بھی بہت زیادہ کرنے ہیں فالتو تے سونے بھی زیادہ ہاں کھانے بھی زیادہ کھانا ہونا ہی چاہیے جن دے نال تین حصے کرنے چاہیے پیٹ دے ایک حصہ خوراک دا ہوئے ایک خالی ہوئے ایک پانی دا ہوئے اللہ اکبر تو کیوں نہ ہوا کہ جب ان پر ہمارا عذاب آیا تو گڑ گڑاتے ہوتے لیکن ان کے دل تو سخت ہو گئے وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ مَا كَانُوا يَعْمَلُونَ اور شیطان نے ان کے کام ان کی نگاہ میں بھلے کر دہائے کہ کام وہ سارے میں پیڑے کر دے رہا ہے دنیا فلماں ڈرامے گانا واجہ موبائل سارے لوگ لگے ہیں ان رب فرما رہا ہے اور شیطان نے ان کے کام ان کی نگاہ میں بھلے کر رہا ہے تمہیں ٹھیک کرے نمازہ کی کوئی پرواہ نہیں نہ پڑھو روزے رکھنے کی کوئی لوڑ نہیں مسیح پہ مولوی دان پڑھ رہا سی دل جان کی لوڑ ہی کوئی نہیں ہوں کام سارے جڑے شیطان انہوں نے بھائی ہوتا ہے دل انہوں نے سخت ہوتا جا رہا ہے کیونکہ باہر دنیا کی گلاں ہی نہیں کاروبار کی گلاں نہیں آخرت کی گل کوئی نہیں آخرت کی گل کرے گا دل نرم ہوئے گا اچھا اگے پھر اللہ کی فرمایا فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا پھر جب انہوں نے بلا دیا جو نصیحتاں انہوں نے کیتیاں گئیاں جڑے اللہ رسول نے حکم سن انہوں بلا دیتے وہ سارے انہوں نے کول دلاں چوں نکل گئے ہاں جی پھر نکل گئے کی ہویا فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلِّ شَيْءٍ اور ان کی گئی اللہ پر ہم نے ان پر ہر چیز دے دروازے کھول دیتے اللہ فرماتا میں پھر انہاں لے جدو نسائی نصیحتاں اللہ سونیاں پلا لیاں تے انہاں والے پھر میں اپنے دروازے مال اسباب دے کھول دیتے مال انہاں لے کثرت لاؤنا شروع ہو گیا پھر کی ہویا اللہ اکبر حتیٰ یہاں تک کہ جب وہ خوش ہوئے اس پر جو انہیں ملا تو ہم نے اچانک انہیں پکڑ لیا اب وہ آس ٹوٹے رہ گئے اب انہوں نے آس ٹوٹ گئی ہون کی بڑی وہی تو دنیا نے مال سے خوش ہو گئے بھی گڈیاں موٹراں سائیکلاں کاراں پکے مکان ڈیشاں کیبلاں وی سی آر ہاں جی تے پکیاں سڑکاں یہ سارا کچھ آ گیا اپنے آیا پیا کہ نہیں آیا پیا تے ہن اپنے کو جا گی چلا کی گیا ہے نمازاں اٹھی نہیں گا جمعہ پڑھ لے سال جو عیدہ دن آ گئے روزے دا مہینہ آ گیا روزے مہینے تراویح پڑھ لی پھر چھٹی ہاں جی اساں دین مذاق بنا لیا مذاق نہیں دین جڑا عمل کرے ڈٹ کے کرے دل چ نور پیدا
تو اللہ سنو اس نور دی بدلوں بدل کو راہ دے دیتا اس دل دے وچ پھر دو چیزاں چل دیا برائی بھی تے نیکی بھی تو پھر وہ نیکی دے نال رہندا تے برائی کو نفرت اس وقت وہ بندے دا دل ہو جاتا ہے نفس مطمئنہ وچ اللہ اکبر پھر اللہ فرماندا کی ہویا جدوں تو ہر اساں انہاں نوں جدوں خوش ہو گئے وہ دنیا دے مال تے خوش ہو گئے تے رب نے اساں انہاں نوں پکڑ لیا انہاں دی آس ٹوٹ گئی تے پھر کیا فقوتیا دابر القوم الذین ظلموا تو جڑ کاٹ دی ان کی ہم نے انہاں ظالماں دی جڑ کاٹ دی وہ ظالم لوگ سن جنہاں میرے نبی دے حکم سارے بھلا دتے نبیاں دے طریقے بھلا کے چھڈ کے اپنے نفسانی خواہشات دے پیچھے چل گئے اللہ اکبر پھر اگے کی الحمدللہ رب العالمین سب تعریفاں اللہ تعالیٰ کے لیے ہر حال میں اپنے رب کی تعریف کرے ہر حال میں اپنے رب کی تعریف کرے میرا سونا رب اللہ اللہ اکبر اس واسطے یہ ایت مبارک اج دے جنہاں سے اسی مال اسباب نہیں بیٹھے ہاں اینو سامنے رکھ کے ہر ویلے ویندا رہے کہ یار ایک دے رات نوں ستیا پیا کیونکہ اللہ سونے نے پیچھے اگے سورۃ 9ویں سپارے چ پچھلیاں قوماں دے تے عذاب آیا یا دن چڑھیا آیا ہے یا رات دے حصے آیا ہے جدوں لوگ اللہ دی عبادت تو منہ پھیر لین تے اپنے دنیاوی کماں وچ مصروف ہو جان آخرت دی فکر دل چوں کٹ دین بھی مرن تو بعد اٹھنا کوئی نہیں اس وقت انہاں نے اللہ دا عذاب آیا جس بستی اندر اذان نہ پڑھی جائے جس بستی اندر اذان نہ پڑھی جائے اتنے نماز کا اعلان نہ ہوئے اس بستی دے اڈن کا ہی خطرہ ہوتا ہے بھی کسی ویلے ہوا نے طوفان کی اڑا گئی نہ سمجھ آ گئی اس واسطے مسجداں جڑیاں بنیاں نے انہاں نوں آباد کرن دا حکم انہاں نوں سجاؤن دا حکم گھٹ ہے آباد کرن دا حکم بہت ہے لیکن اج مسجداں سجائیاں جا رہی ہیں آباد نہیں ہو رہی آبادی نال مسجد دی رونق ہے سجاوٹ نال نہیں اللہ اکبر میرے عزیز دوستو دنیا کے اوتے اسی آئے ہیں جانا ہے واپس اللہ نے دو مقام اگے بنائے نے ایک پاسے جنت ایک پاسے دوزخ ہے تے جڑے رب سونے نوں نہیں مندے انہاں واسطے دوزخ ہے تے جڑے مندے نے ایمان رکھدے نے گناہ ہوندے نے غلطیاں کتائیاں ہوندیاں نے رب اگے توبہ کیتی اللہ سناندا ہے میں رب ہاں تو توبہ میرے اگے کیتی ہے میں معاف کرنا نہ تیرے کو ہوتا رب ہے کوئی جڑا تینوں معاف کر دے گا تو مینوں ایک رب منیا ہے تے تو توبہ کر لی میں تیرے گناہ نوں نیکیاں وی بدل دیاں میں رب ہاں او بے پرواہ ہے نیکیاں نوں گناہ نوں نیکیاں وچ بدل دے رب دی شان ہے وہ ایسی توبہ کیتی ہوئی ایسے طریقے نال توبہ کر گیا بندہ تے رب اودے تے خوش ہو گیا اودے گناہ جڑے مٹا کے نیکی بدل دے بلکہ پچھلی دفعہ سورۃ ہود کی آیت نمبر 114 تے اللہ فرماندا پیا ہے ان الحسنات یذہبن السیئات ذالک ذکر للذاکرین بے شک نیکیاں برائیاں نو مٹا دیندیاں نے یہ یاد دہانی ہے نصیحت ماننے والوں کے لیے جڑے نصیحت مان لین گے انہاں نوں یقین ہونا چاہیے ساڈے اللہ نے فرمایا تے سچ فرمایا تے نیکیاں جڑیاں نے او برائیاں نو مٹا دیندیاں اللہ اکبر اس واسطے دوستا نیکی کر دیا رہا کر گناہ بھی ہوندے نے رب معاف کرنا لائے او دے تے یقین تے ایمان رکھے ان قریب اساں ایتھوں جانا ہے تے قبراں دے وچ سانوں سب معاملہ پیش آنا تے مومن جڑا ہے ہن جے کچھ ارشاد کے دسیا کہ جنت کتنی وڈی ہے جنت زمین تے آسمان یہ ساری جنت ہے زمین تے آسمان یہ ساری جنت ہے کافراں نے پوچھا کہ یہودیاں نے یہ زمین تے آسمان جنت ہے تے یہ ایڈی بڑی جنت ہے تے دوزخ تے ہے کوئی نہ پھر حضور پاک صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے سمجھایا جدو دن ہوندا ہے تانوں رات دسدی ہے آکھیا نہیں تے جدو دن ہوندا ہے تانوں رات دسدی ہے آکھیا نہیں تے آپ نے فرمایا اے جنت تے دوزخ ہے رات جیڑی او دوزخ دی بنندے تے دن جڑا ہے جنت ہے یہ بھی زمین آسمان دے وچ او بھی زمین تے آسمان وچ ہاں جی دونوں دی اللہ سونے نے دس دیتا ہے کہ زمین تے آسمان ایڈی وڈی جنت ہے تے ایڈی وڈی دوزخ ہے دونوں دی مثال دن تے رات نال سمجھ لے بندہ عقل مند وہی ہے جڑا رب دے اس نظام تے غور کردا رہندا ہے اللہ اکبر پھر اگے کی آکھیا ایڈی وڈی تے جنت ہے پھر
کیا صورت ہے گی ابراہیم اس کے اندر اللہ فرماتا ہے وحدہ لا شریک یوم تبدل الارض غیر الارض والسماوات بذر واحد القہار قیامت والے دن جدو قیامت قائم ہوئے گی اللہ سونا اس زمین بدل دے گا اس زمین بدل دے گا آسمان بھی بدل جائے گا آسمان جڑا رب سونے نے اس ابراہیم کے اندر دسیا ہے کہ آسمان جڑا وہ چاندی دا ہو سونے دا ہو جائے گا زمین ساری جڑی چاندی دی ہو جائے گی زمین چاندی دی ہوئے گی آسمان سونے دا یہ ساری زمین جڑی ہو جو سب ختم ہو جائے گی اللہ سونے دی شان اس ویلے نو بندہ دل چ لیاوے نا یہ رب دا حکم ہے قرآن وچ آیا ہے یہ بدلنا نہیں یہ زمین چکی جانی ہے وہ زمین آسمان بھی چکیا جانا ہے جدو بندہ انہاں چیزاں تے تصور کرے گا او دا ادھروں دل ہٹ کے ادھر لگ جاوے گا وہ سچے ایک گھٹے تے او پاک کے مسانیہ دورے بیان والی کتاب قرآن اللہ دا دورے بیان رب آندا ادھر دیاں بھی گلاں نے ادھر دے تے ایمان والا اینو عارضی سمجھا اونوں ہمیشہ ہاں جی پھر او دے وچ اللہ سونے نے سونے تے چاندی دے برتن رکھے مشک تے امبر دے ٹیلے جنہاں تے بٹھایا جائے گا ایمان والے تے جڑے کافراں دے مکانات جنت تے انہاں دے حصے دے ہون گے او بھی جدوں او کفر وچ مرے تے انہاں دا سارا مال اسباب جنتی او ایمان والے مل جائے او بھی ایمان والے مل جائے اس واسطے دوستا دنیا تے رہ کے بندے نو کوشش کرنی چاہیے کہ آن قریب یہ جہان چھٹن والا ہے اساں ایتھے نہیں رہنا چلے جانا اگلے جہان تے نگاہ رکھ پھر رب سونے دی طرفوں انعام دی بھی امید رکھ اللہ فرماندا یا ایھا الناس وعد الحق اے لوگو میرا تواڈے نال وعدہ سچا ہے ساڈے رب دا وعدہ سچا ہے انشاءاللہ وہ وعدے سچے دے اسی ان قریب پہنچن والے ہیں پھر سورۃ زمر وچ رب فرماندا ہے وَإِذَا ذُكِّرَ وَحْدَهُ اشْمَأَزَتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِّرَ مِن دُونِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ ہن اس آیت وچ کئی بندے آندے جی کافر رب نو مندے نے او تم رب نو کافر مندے نے میں آنا ساڈے بندے نہیں مندے کئی جڑے نام لئیدا رب دا تے پنج وقت دے کولوں اس آیت وچ رب وَإِذَا ذُكِّرَ وَحْدَهُ اشْمَأَزَتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بالآخرت جدوں ایک اللہ دا ذکر ہوندا ہے تے جڑے آخرت دے منکر نے انہاں دے متھیاں تے دل تے وٹ پے جاندے نے اے رب نے نشانی دسی ہے کہ جڑا تے جندے نال تو رب رسول دی گل کرے تے اون دے متھے تے دل وچ وٹ پوے سمجھ یا منافق ہے یا کافر ہے مومن نہیں ہے کیوں اللہ نے اس آیت سورۃ زمر میں اندر یہ آیت ہے وَإِذَا ذُكِّرَ وَحْدَهُ اشْمَأَزَتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ کہ جدوں ایک اللہ دا ذکر ہوندا ہے تے او جڑے رب دے منکر نے انہاں دے متھیاں دے تے انہاں دے دل وچ وٹ پیندے نے او مروڑا کھاندے نے پھر اگلی آیت ہے کی دسیا وَإِذَا ذُكِّرَ مِن دُونِهِمْ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ جدوں انہاں دے بتاں دا ذکر ہوندا ہے او جھوٹے خداواں دا ذکر ہوندا ہے پھر وہ تاڑیاں تے سیٹیاں مار دے تے خوش ہوندے نے واہ بھی بیلی ساڈے نال دا ہی جویں اج اسی ہر بندہ ہی سائنس کیتا ہے نماز تے خوش نہیں گانے واجے تے خوش ہے قرآن دی تلاوت تے خوش نہیں گا مجرے ویندا پیا خوش کیتے تے ہن رب قرآن ہی دسیا ہے کہ جدوں انہاں دے بتاں دا ذکر ہوے تے پھر خوش ہوندا ہے او خوش ہوندے تے جدوں ایک اللہ دا ذکر ہوے اون دے متھے دے دل تے وٹ پیندے اج ساڈی قوم اندر بھی تے حوال بنیا ہو جاؤ جی مولویاں دا کام ہے ٹھیک ہے مولوی چلدے نے پے سورۃ یاسین دے اندر نا دو نبی قوم لے آئے اس قوم نے اگوں نبیاں دی گل نہ منی انہاں مفہوم ترجمہ دسن انہاں کہا تسی تو نکل جاؤ انہاں کیا تواڈے تے اللہ دا عذاب آن والا ہے تے رب اگے چوک جاؤ انہاں پھر قوم نے اینی آکڑ گئی اگے انہاں کہا تسی منحوس جے ایتھوں نکل جاؤ نہیں تے اسی تانوں پتھر مار کے سنسار کر دیں کون آندے پے نے کافر
تے منوس دا معنی کی منوس دا معنی کی منوس دا معنی جنوں سپ تے ٹھویں وڈے ہو سپ تے ٹھویں وڈے ہو ہن لفظ کدے تے بولدے پے پیغمبر تے بولدے پے پیغمبر کہ اے پیغمبرو تسی ایتھوں نکل جاؤ تسی منوس جے تہاڈی وجہ عذاب ہونا ہے حالانکہ عذاب تے اپنے پتراں دی وجہ انہاں تے ہونا سی کیونکہ بتاں دی پوجا کرتے سن شراباں پیندے سن زنا کرتے چوریاں ڈاکے انہاں وچ ہر برائی انہاں پائی جاندی سی تو اللہ دی طرف عذاب انہاں تے ہونا سی انہاں آکھیا بھی یہ کام سارے چھڑ دے انہاں چھڈن پھر وہ آخر تسی منوس جے تے منوس دا معنی ہے جنوں سپ تے ٹھویں وڈے انہاں نے منوس اس طرح ہی چند اج ساڈے کول سماں بھی چلدیاں انہاں دے بھی معنی اسی نہیں جانتے لیکن اپنائے بیٹھے ہن ٹیلی نار دا معنی نار معنی ہوندا آگ ٹیلی معنی ہوندا کھیلنا آگ سے کھیلنا وارد عام لفظ بولے یار تیرے تو ہونی وارد وارد دا معنی ہونی کوئی مصیبت پہ جانی منہ بھی لینک منہ بنوندا ہلاکت لینک بنوندا تلک جوڑنا منہ بھی لینک ہلاکت سے تلک جوڑو کہ جننے بھی معنی نے سارے انتہائی خطرناک ہیں لیکن اساں انہاں معنی کو سمجھ نہیں اس واسطے حدیث پاک چاہندا ہے کہ بندہ منہ گل کڈدا ہے تے بعد ایسی کڑی گل پوری ہو جاتی ہے قبول ہو جاتی ہے جب اساں خود ہی یہ چیزاں منگنے پے ہیلو دا معنی ہوندا جہنمی ہو اسی السلام علیکم کرنی تے ہیلو عام پاویں اپنا سکا پہ ہوئی ہیلو ابو ہے امی جو بھی ہیلو ہیلو کیتی ہوئے ایک دوسرے نوں پکار رہے انہاں لفظاں دا انسان تے کیوں 30 پارے رب نے لفظ بھیجے یہ 30 پارے قرآن پاک دے اللہ دے الفاظ سانوں حکم سی انہاں نوں اپناؤ انہاں نوں سمجھو غور و فکر کرو انہاں دے اگے چلو لیکن اج اساں انہاں پوری کٹ کر کے اساں جو ابلیس دا نظام سانوں ملیا سی اون تے تمام ہو اون دے پیچھے لگ گئے اس واسطے یہ الفاظ جڑے نے یہ آن قریب سانوں اگے کھل جان گے سانوں کوشش کرنی چاہیے کہ اپنے آپ کو ڈکے تے لفظ چلو کم از کم اچھا ہن پہنے انہاں دے تانوں میں نہ دیو کوئی پیچھے آپ انہاں دا جان دے نہ پڑھ لین کیونکہ ہن موو معنی ہوندا ہلاکت ہے عربی وچ قرآن پاک وچ لکھیا ہے موو معنی ہوندا ہلاکت تے لینک معنی عام اسی لکھیا بھی ہے فلانے نال لینک نہ فلانے نال لینک معنی تعلق جوڑنا تے ہلاکت نال تعلق جوڑیا ٹیلی نار معنی آگ ہے آگ سے کھیلنا یہ الفاظ نے یہ سارے دن بدن اسی پھس رہے ہیں حضور پاک صلی اللہ علیہ وسلم تشریف لائے سن اس وقت بھی لوگ جہالت گمراہی وچ گم ہو گئے سن انہاں نوں پھر آپ نے دنیا دے آ کے جانوراں دے موجے بہا کے تے انہاں چیزاں تو چھڑا کے جانوراں نال لا کے کھلار دتا تے آکھیا بھی اے تواڈے رب دی نشانیاں نے تساں انہاں نوں قائم رکھنا انہاں پھر رب دے نشانیاں نال رہ کے اپنے ایمان لے کے اگے چل وہ ہمیشہ دی بہار ہے اسی طرح اج بھی سانوں بھی اپنے بال بچے نوں اپنے آپ نوں اج جانور اسی حقیقت سمجھنے سمجھا کہ سیلما دے دیش کے بھی سے اودرا سارے بندے لگ جان جو موبائل سیکٹر کھلے موبائل دا معنی کی موبائل اے تے معنی دا تیل تے منہ معنی ہلاکت دا تیل موبائل منہ معنی دا ہلاکت آئل معنی دا تیل آپ لکھا آئل ہلاکت دا تیل اس واسطے اساں دنیا دے اوتے یہ چیزاں ساریاں ویڑے پے ہاں کہ ساڈے اندر اج دنیا دے اوتے اساں بہت تین ترقی سمجھی بیٹھے مومن ہوئیے جڑا قرآن حدیث دے نال چل کے اپنے نفس نوں ڈک کے خواہشات نوں ڈک کے رب رسول دی تابعداری کر کے تے جان تے چلا جائے وہ انشاءاللہ بوڑھے بندے جنہیں بھی نے حدیث پاک پڑھیا کہ سادہ لوگ جنت زیادہ ہوں سادہ لوگ جڑے نے وہ جنت زیادہ نے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ سادہ لوگ جٹ دی یار ان بہت ہاں جی کہ یہ نہ پنڈا تھا لوگ جڑے نے یہ سادہ لوگ نے کہ اپنے رب تو ڈرتے ہیں عبادت کی اجازت بھی کرتے ہیں خوف بھی رہتے ہیں تو وہ حدیث پاک میں جب پڑھی ہے تو میں نے فوراً انہیں بندیاں بادیاں نے چن کیا خیال کہ اگلے بندے سارے سادہ تھے وہ اپنے دین تے رہ کے اگاں چلے گئے اللہ تعالیٰ انہوں نے استقامت اللہ سانوں بھی سارے استقامت دے اسی بھی اپنے دین تے قائم دائم رہ کے گناہوں تو بچ کے اس جہان چوں لنگ گئے اللہ تعالیٰ سانوں سارے استقامت دے ہاں جی ہاں سگرٹاں جڑیاں نے میرے کو ہے پتہ میرا خیر ہے ایک سگرٹ نویں نکلی ہے وہ تے لکھا رحمدہ
थले लिखा इंटरनेशनल, थले लिखा इंटरनेशनल, राम दा इंटरनेशनल मेरे को वर्का है, मैं कपड़े बदल गया हूँ, उन्हें विच रह गया, उन्होंने तो वादा लिखा मोटा सा, मैं पाया तो जेब में हवावांगे सारे ने, वो जेड़ा सीटा पे था उन्होंने भाई दा भी वेख ही लिखा, मैं नहीं लिखा, उन्हें लिखा, मैं सिर्फ हाई लिखा, उत्ते लिखा मोटा सारा मोटा अंग्रेजी राम दा इंटरनेशनल, अल्लाह का को लफ्ज़ां ते भी गौर करना चाहिए भी मैं नहीं की बैठी, तो मैं वो पढ़ के किन्ने सीटा वाह यार आप पढ़ की लिखा, तुझे आप पढ़ लो, मैं नहीं लिखा, उन्हें लिखा, जिसे तुम पींदे पे वो पे तो गौर करो, अपने आप को बचाओ, हलाकत ना पाओ, समझ आ गई। अल्लाह की पनाह बंदा बन के ये गैर जिन बन के इन्हें समझ नहीं आ रही कि कुरान पाक असी पढ़ने वाले, फिर हदीस पा के जेड़ा बंदा मसवाक करदा है, मसवाक दी तीन सुनता ने, तीन नीयतां ने, बल्कि हर काम दी तीन नीयतां ने, बड़े गौर नाल सुन ले, एक मसवाक की जाती है मुँह साफ करने वास्ते, एक मसवाक की जाती है कोई बंदा यार तेरे मुँह बदबू आती है, ये हो गया बंदे की वजह से, बंदे ने बो मैं मसवाक कर रहा, वो खत्म हो गया। एक मसवाक है अल्लाह के रज़ा वास्ते, मैं नबी पाक दी सुन्नत आका हुण ये तीन सुन्नतां ने, तीन नीयतां ने, तीन नीयतां कपड़े पाने च भी ने, तीन नीयतां खाण पीने च भी ने, हर काम में तीन नीयतां ने, भी बंदे का मकसद होना चाहिए हर वक्त अल्लाह दे, हुण जदों मसवाक करेगा अपने नफ्स नूं यानी कि मूंह दी सफाई वास्ते, उनका अजर सवाब कोई नहीं, जेड़ी उन्हें बंदे ने आखिया तेरे मुँह च बो आउंदी है ते मसवाक कर, ਇਹਦਾ ਉਹ ਕਿਆਮਤ ਦਾ ਅੱਲਾਹ ਫਰਮਾਏਗਾ ਤੈਨੂੰ ਉਸ ਬੰਦੇ ਆਖਿਆ ਤੇ ਹੁਣ ਉਹਦੇ ਸਵਾਬ ਉਹਦੇ ਕੋਲ, ਇਹ ਅਮਰ ਤੋਂ ਕੀਤਾ ਬੰਦੇ ਵਾਸਤੇ, ਤੀਜਾ ਜਦੋਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੋ, ਜਦੋਂ ਵੀ ਤੂੰ ਸਫਾਈ ਕੀਤੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾਹ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਸੁਨਨਤ ਅਦਾ ਕਰਕੇ ਆਪਣੇ ਮੂੰਹ ਦੀ ਸਫਾਈ ਕੀਤੀ ਤੇ ਤੇਰੀ ਰਾਹ ਵਾਸਤੇ ਕੀਤੀ, ਉਹਦਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਿਆਮਤ ਦਾ ਅਜਰ, बल्कि हदीस पाक है ना जो बंदा मसवाक करके नमाज पढ़ता है ना या उंज तलावत करता है तो अल्लाह ताला दे नूरी फरिश्ते झुंडां दे झुंड उतरते हैं तो उस बंदे दे मुँह नाल मुँह लाते हैं, तो क्योंकि शाह खाते कोई नहीं, वो अल्लाह के जिक्र नाल अपने दिलों को सुरूर देते हैं। तो जो बंदा मुसलमान मोमन मसवाक करके उसके मुँह चो अपना पकीजगी होती है, वो जो कुरान पढ़े या दरूद शरीफ पढ़ता है ना तो फरिश्ते उसके मुँह नाल मुँह ला के उस तलावत की तो दरूद शरीफ की लज्जत लेते, वो खुश होते हैं, मसरूर होते हैं। हाँ जी, इस तरह जो बंदा नमाज मसवाक करके नमाज पढ़ता है तो हदीस पाक के अंदर किताब अंदर पढ़िया भी जो बंदा मसवाक करके ते अपना नमाज पढ़ता एक लफ्ज़ के बदले 100 नेकी मिलती, एक लफ्ज़ के बदले 100 नेकी मिलती है। मसवाक करके कुरान पाक जो नमाज अंदर पढ़ता है तो बगैर मसवाक तो 5 नेकियां मिलती हैं, बगैर वजू तो 10। हुण वेखो तरक्की केड़े पासे, हुण अल्लाह माशाअल्लाह इन्ने बंदे मैं जिन्ना पिंडां जाओ मसवाक करना बंदा कोल लगदा है, हालांकि मुफ्त मसवाक है ते सवाब ढेरां दा ढेर, मसवाक करनी चाहिए। इहदे नाल की हुंदा है, मसवाक दे कुछ फायदे भी होर दसदी है। मसवाक दे नाल हाफजा तेज होंदा है, मसवाक दे नाल अखां दी बनाई तेज होंदी है, मसवाक दे नाल रब दी रज़ा मिलदी है, मसवाक दे नाल बंदा किसी जंगल च फौत हो मौत आ जावे इहदी बरकत नाल उहनूं कलमा नसीब हो जाए। हाँ जी, ते मसवाक हजूर पाक सल्लल्लाहु अलैहि प्यारी सुन्नत है। आप सुबह उठते पहला काम ही मसवाक करते जी जी ਹੁਣ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਢਾਈ ਆਉਣੇ ਆਹ ਲਾਉਣੇ ਵੀ ਅਸਾਂ ਹੀ आप टू पुरुष वाले जब पैसे आ गए टू पुरुष भज गए, टू पुरुष बिद्दत सुन्नत नहीं है, उन्हें सुन्नत आ नहीं होती जिस मर्जी को लगा जाए, टू पुरुष सुन्नत नहीं, सुन्नत 1.25 लाख नबी दी है दरख्त पकीजा हो उनकी पकीजा होने की गारंटी कोई नहीं, वो टू ते पुरुष की पकीजगी की कोई गारंटी जो गैर लवाई ये साढ़े हाथ की पाक है, अल्लाह पकीजी नूं पसंद करता। हाँ जी, इस वास्ते असी दुनिया ते आए हैं, ये साढ़े कोल सारा कुछ मौजूद है, साडा ध्यान 1 रुपये वाला नेकी वाला ध्यान, नेकी वाले ध्यान फिक्र लग जाए मैं जाना यार, ये बीवी बच्चे सारे जिहड़े ने धोखा देना है, मैं जो अल्लाह ने दिता इन्हां ते खर्च करना, क्योंकि अहल अयाल ते माल खर्च करना सदके दा सवाब है।
वो सदका मिलता बंदे 24 घंटे जो उन्होंने खर्च कर रहे अल्लाह की रज़ा और मुहब्बत और उन्होंने भी काम है कि औलाद भी अपना नमाज रोज़ा कर बाप वास्ते दुआ कर या अल्लाह साडे बाप को तंदुरुस्ती सेहत दे और जिंदगी की बरकत दे मरे दे वास्ते भी दुआ करना ये नहीं कि सिर्फ खा पी छड्या ते अपना ऐश कर छड़ी औलाद का भी हक बनता है वालदैन वास्ते दुआ करे ते बाप जिहड़ा जो भी पैसा खर्च करता सब तो ज्यादा सवाब हुक्म है कि अपनी अहल हो यार खर्च करे उनका सवाब तो ज्यादा मिले। इस तरह ही दुनिया के हमसाए भी तीन हमसाए तीन ने उन्होंने दे अलग अलग हक ने एक हमसाया जिहड़ा तुहाडे कोल काफर है काफर कोई बंदे दे घर किसी का मसाया है उहदे ते तुहाडे एक हक सिर्फ एक हक केड़ा भी हमसाए वाला उहनूं तुसां कोई चीज़ देनी ते मसाया समझ के देनी दूजा एक बंदा मुसलमान है ते हमसाया भी है उहदे ते दो हक ने एक मुसलमानी दा हक है एक हुंदा हमसाए दा ते तीसरा अगर तुहाडा कोई रिश्तेदार है उहदे तीन हक ने एक रिश्तेदारी दा एक हमसाए दा एक ओदे मुसलमानी ओदे तीन हक ने ते हुण तीन हक जिहड़े हुण असां इल्म पढ़िए असां अज वेहने पे असीं नमाज पढ़ने पे साडे नमाज दे अंदर इत्तेफाक हो जांदा नमाज पढ़ के बाहर जाके उसे एक दूसरे गिला शुरू कर समझा अंदर प्यार मोहब्बत नहीं हालांकि नमाज मोमना दे दिलां दी जान जोड़दी है असी नमाज पढ़ के बाहर जाके इन्नी को गल दुनिया की एक वट छंगी ना जा उहदे तो ही दूजे ने आह दिता ते असां लांबे हो जाने ओदी वजह तो की होया नुकसान साडा की हुंदा पिया आखरत दा की नुकसान असी एक दूजे सलाम बंद हो जांदा सलाम दा बंद हो जांदा हालांकि मुसलमान जदों भी मिले हदीस पाक विच आउंदा एक दरख्त भी तुहाडे च हायल हो गया ना ते तुसीं दोबारा मिले हो अस्सलाम अलैकुम आख्या ते तुहानूं 10 नेकियां मिल गईयां तुहाडे 10 गुनाह माफ तो जो बंदा छोटी जी गल तो दुनिया के माल की वजह तो झगड़ा पा लिया वो मुँह वट लिया हूँ उनकी वजह तो रोज कोलों लंघदा है मुँह वट के लंघदा दिल च नफरत पै गई सलाम बंद नेकियां तो दोवें घर महरूम हो हालांकि हजरत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला आप ना बाजार गए बाजारों होकर वापस आए सहाबा पूछा याद है तुम बाजार गए हो वापस आ गए कुछ शह लैके कौन आया उन्हें आख्या तू पागल है मैं गया वा जिन्ने साथी राह च मिले ने मैं सारे अस्सलाम अलैकुम आंदा गया ते जिन्ने वापसी ते मिले ने उन्होंने अस्सलाम अलैकुम आंदा गया उन्होंने को जवाब दिता वालेकुम सलाम मैं नेकियां दा एक ढेर इकट्ठा करके लाया मैं नेकियां का ढेर इकट्ठा करके लाया हुण आपां इत्थों जाने तो बाजार सीधे छूट लाई जाने सौदा लिया पिछा लगे होने नेकी असल जाग राह इस्लाम दा भी हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बाजार दी दुआ बंदा याद करना बाजार दी दुआ ओदे विच लिखिया है हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जेड़ा बंदा बाजार जावे अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्क व लहुल हम्दु युहयी व युमीतु बियदिल खैर व हुवा अला कुल्लि शैइन कदीर ये बाजार दी दुआ है जेड़ा बंदा ये बाजार जाके एक पढ़ के वापस आ जाता है उनके लख गुनाह माफ हो जाते 1 लाख नेकी उस बंदे दे नाम माच गई बाजार च जाना भी जेड़ा ना सहाबा जाते सन ये नहीं कि सिर्फ मसीतां च बैठे रहते सन सूरत फुरकान के अंदर लिखा हजूर पाक सल्लल्लाहु बाजार च जाते आउंदे सन ते काफिर ताने मारते सन आंदे सन ये नबी है ते नौज इहदा की काम है बाजारां चलना फिरी हुण बाजारां जाएगा तो दसेगा लोगों ने बैठे हुक्म ने हुक्म ने तुसां बाजार च करना आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारा सानू बाजारां दा भी दस्सिया घरां दा भी दस्सिया लोगों दे नाल लैन देन दा भी खाण पीण दा भी सारी तहजीब इस्लाम की असा सारी तहजीब अंग्रेज की अपना के असं खुश तहजीब हजूर पर सारे तरीके अपनाओ लिबास मसवाक सुन्नत मुताबिक करो इंशाअल्लाह शाना अजमत अल्लाह ताला मैनू तुहानू अमल तौफीक अता फरमाए।